مومن چاپ کر دینے ماہ رمضان دی آمد تے ماہ رمضان دی آمد تے تک تک سینے ٹھر دینے سونے مہمان دی آمد تے ماہ رمضان دی آمد تے مومن چاپ کر دینے ماہ رمضان دی آمد تے رحمتاں برکتاں رب والوں آیاں نے بدیاں برائیاں دیاں ہونیاں صفائیاں نے رحمتاں برکتاں رب والوں آیاں نے بدیاں برائیاں دیاں ہونیاں صفائیاں نے سب ہی گناہ پہ جھڑ دینے ماہ غفران دی آمد تے ماہ رمضان دی آمد تے بہشت سجائی تالے دوزخاں نوں لائے نے پروٹوکول اللہ سونے روزے داراں نوں عطائے نے بہشت سجایا تالے دوزخاں نوں لائے نے پروٹوکول اللہ روزے داراں نوں عطائے نے سب ہی قرآن پہ پڑھ دینے ماہ قرآن دی آمد تے ماہ رمضان دی آمد تے ماہ غفران دی آمد تے ماہ رمضان دی آمد تے روزے داراں تائیں جد پیاس لگ جاندی ہے رب والوں جنتاں دی آس لگ جاندی ہے روزے داراں تائیں جدوں پیاس لگ جاندی ہے جنتاں دی رب والوں آس لگ جاندی ہے بھوک تے پیاس پہ جر دینے ماہ سیام دی آمد تے ماہ رمضان دی آمد تے سبحانی مہینہ آیا رب نو منان لئی شہری افطاریاں کران لئی سبحانی مہینہ آیا رب نو منان لئی شہری افطاریاں کران لئی مومن کوششاں کر دینے مومن کوششاں کر دینے ماہ رحمان دی آمد تے ماہ رمضان دی آمد تے مومناں نوں چا چڑھ گئے نے ماہ رمضان دی آمد تے تک تک سینے ٹھر دینے ماہ رمضان دی آمد تے سونے مہمان دی آمد تے اے مہینہ مغفرت والا مہینہ ہے توبہ کرنے والا مہینہ ہے اللہ فرما دینے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم